مارو کے عرض کر دیے مولا میں تے پتر منگیا سی نبی نہ نہیں سی منگیا یا اللہ پتر تے دیتا ہی میں چانی سا تیرے دین دی خدمت کرے گا لیکن اے تے نبی نہ ہے اے تے نبی نہ ہے یا اللہ پتر تے ہے وے لیکن نبی نہ ہے ہن مارا دن مسلح بچھا کے رو رو کے دعاوں پہ کر دیے روندی روندی مسلح تے سو گئی تیرا خواب دے اندر کی ویکھ دیے ایک حسین و جمیل شکل و صورت والے بزرگ آئے لے کہنے نے بچیا جا تیرا بیٹا ٹھیک ہو گیا تیرا بیٹا ٹھیک ہو گیا ماں نے جس وقت بیدار ہوئی پوچھیا تسی کون ہو کہہ لگے میں حضرت ابراہیم علیہ السلام بیدار ہو کے ویکھیا بچہ ٹھیک ہو گیا بچہ ٹھیک ہو گیا بچہ ٹھیک ہو گیا اور جس وقت پتہ چل گیا بیٹا ٹھیک ہو گیا اللہ دا شکر ادا کیتا میں دسنا چاہنا ماں دی دعا کیے ماں دی التجا کیے اے بچہ کیڑا ہے جدی پنائی ماں دی دعا نہ لوٹیے اور تیرا کلیجہ ٹھر جائے گا اے استاذ المحدثین استاذ المحققین محدثین دا امام محققین دا امام اس امام نو امام بخاری کہتے ہیں 6 لکھ حدیث حضور دی زبان یاد ہے امام بخاری رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اکھا دی پہنائی ملی ماں دے دعا دے صدقے ماں دی دعا کیے خدا دی عزت دی قسم ہے حضرت موسیٰ کلیم سفر پہ کر دیں ایک دن عرض کی تھی یا اللہ میں نو دس دے صحیح نہ ہر بندے دا کوئی نہ کوئی ساتھی ہے جنت اندر یا اللہ دسنا میرا ساتھی جنت اندر کڑا ہوئے گا میرے کریم نبی نے فرمایا جنت اندر میرا ساتھی عثمان ہے میرا عثمان ہے اسے طرح موسیٰ علیہ السلام نے کہا اللہ تعالیٰ فرمایا میرے پیارے نبی او فلاں فلاں چوک تر جاؤ او تے کسائی ہے گوشت تقسیم کر دے جنت اندر وہ توڑا ساتھی ہوئے گا دوشی او دے نال جنت اندر وہ توڑے نال رہے گا دل اندر خیال آیا میں اللہ دا کلیمہ او کسائی ہے تے پتہ نہیں کیڑا کم کردہ ہوئے گا بھائی انہوں اللہ دے نبی دا ساتھ مل گیا میرے مصطفیٰ کریم دے غلام میرے کریم ترجمہ علاقہ دے دیوانے ہو حضرت نا موسیٰ علیہ السلام ایک دن سفر پہ کر دیں دوسرا ٹاپک سفر کرنے دوران حضرت موسیٰ علیہ السلام نے سواری دی لوٹ پہ گئے سفر کافی سی عرض کی یا اللہ منو سواری چاہی دی فرمایا اے پہاڑ دے پچھلے پاسے نا ایک نیک بندہ ہے میرا ولی ہے وہ تے کول جاؤ تے جا کے اپنی گل دسیا جے تھوڑی سواری دا بندوبست ہو جائے علامہ عبدالرحمن صفوری نے اس گل نو اپنی کتاب اندر لکھا حضرت موسیٰ علیہ السلام جس وقت گئے تھے ویکھیا ہے کہ اللہ دا ولی ہے اللہ اللہ پہ کردہ ہے آپ نے کیا بھئی منو سواری چاہی دی سلام لیا سلام کے بعد سواری انہیں نا آسمان تو بدل دا ٹکڑا سی انہیں اشارہ کیتا دے بدل دا ٹکڑا تھلے آ گیا سواری بن گئی آپ نے سفر شروع کر دیتا بین لگے نا سفر دے شروع اپنا سفر شروع ہو لگا تو پوچھیا یار کیڑے وظیفے کرنا ہے کنیا راتاں جاگنا ہے کیڑا ورد کرنا ہے کہ اللہ نے تینوں اتنا کمال عطا کیتا ہے آسمان دے بدل دے ٹکڑے نو سواری بنا دیتا ہے اللہ دی توفیق دے نال اتنے درجے کتھوں لے نہیں آئے بندہ رو پیا کیا لگا حضور زیادہ محنت میں کو نہیں کیتی یہ جو کچھ بھی ہے نا میری ماں دی دعا ہے جو کچھ بھی ہے نا میری ماں دی دعا ہے میں 20 سال اپنی ماں دی خدمت کیتی ہے کنے سال 20 سال اپنی ماں دی خدمت کیتی ہے آئے ہے تو جدو میری ماں دنیا تو جان لگی سی نا تو میری ماں نے دعا کیتی سی میرے مولا میرا پتر میرے تے راضی ہے میں اپنے پتر تے راضی ہیں 20 سال نے میری نہیں موڑی 20 سال نے میری ایک نہیں موڑی یا اللہ ہونا جو ایک کہے کہ تو یہ دی نہ موڑی جو ایک کہے گا نا تو یہ دی نہ موڑی ماں دی دعا ہے چیزیں میں صدقے تو قربان جمع ہوں میں اپنا میرے مصطفیٰ کریم دے غلام ہوں
بخارا دی ایک لڑکی ہے تو شادی ہو گئی تھی، ہر لڑکی دی خواہش ہوتی ہے شادی تو بعد اللہ پتر دے. انہیں نا منت مان لے کہ اللہ مجھے پتر دے گا تو میں دین دا عالم بناواں گی، او دا نام رکھاں گی محمد. اور محدثین کرام نے لکھا جی دی اولاد نہ ہوندی ہوے او یہ نیت کر لے اور یہ نظر مننا کوئی قرآن تو باہر نہیں بلکہ سورہ آل عمران دے اندر دا حوالہ موجود ہے. انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی. حضرت عمران دی بیوی نے منتی منی سی کہ حضرت مریم پیدا ہوئی ہیں. یہ پوری اپنا یہ موضوع ہے. آخر کار اللہ نے پتر دے دیتا. اور جدو کوئی کام نہ ہوتا ہوئے تو نظر مان لینے چاہیے دیئے. اللہ کام کر چھڑ دے نظر مننی اور پتر پیدا ہو گیا. پتر بھی اللہ نے بیٹا دیتا تو سونا نام محمد رکھ دیتا. بچہ جدو چلن دے قابل ہویا نا چھوٹا چھوٹے قدم چکدا دے ڈگ پیندا ہے. جس وقت ماں نے غور کی میرا پتر ٹردا نہیں ٹردا تے ڈگ پیندا ہے. انہیں غور کی ویکھیا بچے دی تے اکھاں ہی کوئی نہیں. یہ تے نبینا ہے. آئے مارو کے عرض کر دیے مولا میں تے پتر منگیا سی نبینا نہیں سی منگیا. یا اللہ پتر تے دتا ہی میں چاہنی سا تیرے دین دی خدمت کرے گا لیکن اے تے نبینا ہے نبینا ہے. یا اللہ پتر تے ہے وے لیکن نبینا ہے. ہن مارا دن مسلح بچھا کے رو کے دعاواں پہ کر دیے. روندی مسلح تے سو گئی. تیرا خواب دے اندر کی ویکھ دیے ایک حسین و جمیل شکل و صورت والے بزرگ آئے لے کہندے نے بچیا جا تیرا بیٹا ٹھیک ہو گیا ماں نے جس وقت بیدار ہوئی پوچھیا تسی کون ہو؟ کہنے لگے میں حضرت ابراہیم علیہ السلام. بیدار ہو کے ویکھیا بچہ ٹھیک ہو گیا. اور جس وقت پتہ چل گیا بیٹا ٹھیک ہو گیا اللہ دا شکر ادا کیتا. میں دسنا چاہنا ماں دی دعا کیے ماں دی التجا کیے. اے بچہ کیڑا ہے جدی پنائی ماں دی دعا نہ لوٹیے اور تیرا کلیجہ ٹھر جائے گا. اے استاذ المحدثین استاذ المحققین محدثین دا امام محققین دا امام اس امام نو امام بخاری کہتے ہیں. 6 لکھ حدیث حضور دی زبان یاد ہے. امام بخاری رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اکھاں دی پنائی ملی ماں دے دعا دے صدقے. ماں دی دعا کیے خدا دی عزت دی قسم ہے. حضرت موسیٰ کلیم سفر پہ کر دیں ایک دن عرض کی تھی یا اللہ میں نو دس دے صحیح نہ ہر بندے دا کوئی نہ کوئی ساتھی ہے جنت اندر. یا اللہ دسنا میرا ساتھی جنت اندر کڑا ہوئے گا. میرے قریب نبی نے فرمایا جنت اندر میرا ساتھی عثمان ہے میرا عثمان ہے. اسی طرح موسیٰ علیہ السلام نے کہا اللہ تعالیٰ فرمایا میرے پیارے نبی او فلاں چوک تر جاؤ اوتے ایک کسائی ہے گوشت تقسیم کردہ ہے جنت اندر وہ تھوڑا ساتھی ہوئے گا تُسی او دے نال جنت اندر وہ تھوڑے نال رہے گا. دل اندر خیال آیا میں اللہ دا کلیمہ او کسائی ہے تے پتہ نہیں کیڑا کم کردہ ہوئے گا بھائی انہوں اللہ دے نبی دا ساتھ مل گیا کیڑا کم کردہ ہوئے گا اللہ دے نبی دا ساتھ مل گیا. میں اختصار کر رہے ہیں آپ جلدی نا اس علاقے سے پہنچے پہلے چھپ کے بیندے رہے کہ ویکھا تسی کردہ کی ہے. یہ کیا جس طرح عام لوگ کی گوشت تقسیم کرتے ہیں گوشت بنا کے دیندے نے اسی طرح کردہ کی ہے کہ گوشت لوگ کی آندے نے گاہے کاندے نے انہوں نے گوشت دیندے ہیں تے جڑی دین کولی تے سونی ہوتی زیادہ او انہوں ایک پاسی رکھ لیندے ہیں ایک تھیلی رکھی ہے تھیلی دے باقی عام گوشت جس طرح لوگ کی دیندے اپنا پیتی جا رہے ہیں. آپ بیندے رہے ایڈا کو خاص کام تے نہیں جڑا میں ویکھیا کہ انہوں ایڈا مقام ملے ہے. جس وقت شام دے ویلے نا او دا گوشت سارا مک گیا تو جڑی تھیلی انہیں اولے ماسالی رکھی سی نا انہیں بغل وچ لے لئی تے ٹولے لگا تھا آپ نے کہا یار میں مسافر ہاں اگر تم اجازت دے تیرے نال تیرا مہمان بن جاواں. کہنے لگا جاؤ موسٹ ویلکم نال آپ نو لے گیا تے جس وقت گھر گیا نا سب سے پہلے انہیں بچیاں نو نہیں ویکھیا بیوی نو نہیں ویکھیا. ایک سبیل کی لٹکی ہوئی سی سبیل نو لایا انہیں جلدی گوشت تیار کیتا گوشت تیار کر کے ہانڈی رکھی پھر
آٹا گننا شروع کر دیتا. انہیں پھر وہ آٹا جدو گوشت بن گیا, سالن بن گیا, کھانا تیار ہو گیا, اتے اس سبیل نو لا کے انہیں وہ سب تو پہلے نا اس سبیل دے اندر ایک ضعیف انتہائی ضعیف عورت ہے جڑی دیکھن تو بھی وہ دی ماں ہی لگ دی ہے, جلدی نہ وہ منہ صاف کردا ہے, وہ دے منہ نو اچھی طرح صاف کر کے کردا کی ہے کہ وہ جناب وہ گوشت دا جڑا نا وہ بوٹی اپنے منہ تے پاندا ہے, انہوں نرم کردا ہے, نرم کر کے پھر اپنے منہ تے اپنی ماں دے منہ دے اندر وہ بوٹی رکھدا ہے. تے جو ہی ماں نے کھانا کھا لیا نا تے ماں نو ایک پاسے بٹھا کے تے کہندا اماں تسی بیٹھو تے میں پانی لے کے آواں ہیں. تے او پانی لین چلا گیا تے آپ حضرت موسیٰ کلیم اسماعیل دے کول گئے تے ویکھے او دے لب بھی ہلدے نے, مٹھا مٹھا پہ بول دیے. تے جس وقت آپ نے کن قریب کیتے تے کہندی ہے یا اللہ میرے پتر نے میری بڑی خدمت کیتی ہے سونیا, میرے پتر نے کدے بھی میری گل موڑی نہیں, ساری زندگی میری فرما برداری کی سو, یا اللہ ادا حشر اپنے کریم نال کری. ادا حشر اپنے کلیم نال کری. آئے ہائے آپ نے فرمایا اماں جی میں نے پہچانیا جی, میں نے پہچانیا جی یہ تہاڈی دعا ہے, یہ تہاڈی دعا ہے جڑی ایتھے لے آئی ہے. کہہ لگی تسی اللہ دے نبی موسیٰ ہو؟ فرمایا ہاں میں موسیٰ علیہ السلام ہاں. ماں نے کلمہ پڑھا, کہہ لگی جلدی کلمہ پڑھاؤ. کلمہ پڑھایا تو ماں اُتھی فوت ہو گئی. جس وقت ماں فوت ہو گئی انہوں پتر پانی لے کے آ گیا تو دیکھیا ماں تے ہوندے مک گئی ہے, ماں تے فوت ہو گئی ہے. تے کہندا کیا تسی اللہ دے نبی موسیٰ علیہ السلام ہو؟ فرمایا ہاں میں اللہ دے نبی موسیٰ علیہ السلام ہاں. تے فرمایا تینوں کنج پتہ چلیا؟ کہہ لگا میں بچپن تو سنتا آیا میری ماں نے ایک کی دعا کیتی ہے, میری ماں ہمیشہ کہندی ہے مولا میرا پتر جنہیں میری بڑی تابعداری کیتی ہے, فرما برداری کیتی ہے, یا اللہ میرے پتر دا حشر اپنے پیارے نبی موسیٰ کلیم نہ کری. دوسری دعا کیتی ہے مولا اتنی دیر تک میں نو موت نہ دے بھی جنی دیر تک تیرے نبی دی زیارت نہ کر لوا, جتنی دیر تک تیرے نبی دی زیارت نہ کر لوا اتنی دیر تک میں نو موت نہ دے بھی. حدیث میں بھی کھانا وہ میرے بلیا بندہ ہوئے بنی اسرائیل دا اپنی ماں دی تابعداری کرے اللہ دے نبی دا ساتھ مل جاندے ہے. جڑا ہوئے امام الانبیاء دا نوکر حضور دا کلمہ پڑھنے والا ہوئے, حضور نے محبت کرنے والا ہوئے, دسنا ماں باپ دی تابعداری کرے گا کنچ طرح اللہ تعالیٰ مقام و مرتبے نال نوازے گا. میرے کریم تلج پالا کا نے ارشاد فرمایا جڑا بندہ اپنی ماں دی زیارت کرنے واسطے اپنے باپ نو ملن واسطے سفر کر دے, اور جگہ بندہ رہندا ہوئے ماں باپ نو ملن واسطے سفر کر دے, اللہ فرشتے نو حکم دیندا فرشتے ہو ہر قدم تے بدلے 100 نیکی لکھنی جے, 100 درجہ بلند لکھنا جے, اے دے 100 گناہ معاف لکھنے جے. چاریا ماں باپ ملن واسطے ہر قدم دے بدلے 100 نیکی, 100 درجہ بلند تے 100 گناہ معاف. اے عظمت والدین دی. ایک صحابی سرکار دی بارگاہ تے آئے عرض کردن یا رسول اللہ میں اپنی ماں دی خدمت کرنا ہوں لیکن میری اماں نا اپنی زبان تو منو تکلیف دیندی ہے. بعد وڈیرے بندے دی عادت ہوندی ہے اور چڑچڑا پن پتہ آ جاندا ہے بندے وچ, تے بندہ جدوں وڈیرا ہو جائے تے پھر ایک بار بچہ بن جاندا ہے. تے او کہہ لگے یا رسول اللہ میں خدمت کرنا ہوں لیکن میری ماں نا اپنی زبان تو بعد تکلیف دے گلا کر دیئے. میرے آقا دے چہرے تے جلال آ گیا. صاحب دورت الناسین نے لکھیا میرے آقا دا چہرہ مبارک سرخ ہو گیا غصے نال. فرمایا خبردار تیرے جسم دے اگر ٹکڑے بھی کر دیتے جاننا تو ماں دا حق نہیں دے سکتا, تو ماں دا حق نہیں دے. اس واسطے بلیو کدے ماں باپ دا دل نہ دکھایا. سب تو آسان جنت اگر لب دیئے نا آج دے دور دے اندر ماں باپ دی خدمت اندر. او خدا دی قسم اے تے او ہستیاں نے جڑیاں دنیا تے ہون تے پھر بھی قابل رحم اور اللہ دی رحمت دا سبب نے, دنیا تو تر جان تے پھر بھی رحمت دا سبب. حضور نے فرمایا جنہ دے والدین تر گئے نے جمعے والے دن اپنے ماں باپ دی قبر دی زیارت کرو, اللہ تعالیٰ ایک تے انہاں دے گناہ بھی معاف کر دے گا تے انہاں دی قبر دے جام دے صدقے اللہ تواڈے گناہ بھی معاف کر دے گا. اچھا میں اتنا مطالعہ کیتا ہے والدین دی شان ہوتے, میں بڑا پڑھیا ہے, بڑیاں کتاباں قرآن دی آیتاں میں بڑیاں پڑھیاں نے, اکثر موضوع بھی رہندے نے. اج تک میں اے نہیں کتے پڑھیا کہ ماں باپ تہجد گزار ہوئے تے پھر خدمت کرنی ہے. ماں باپ بڑا عبادت گزار ہوئے
حج کیتی ہون عمرے کیتی ہون تے ہر وقت تسبیح پڑھدے ہون اس بڈھے بابے دی خدمت کرنی ہے تے اس مائی دی خدمت کرنی ہے جڑا رب دا نافرمان ہوے دی خدمت نہیں کرنی نہ کسی کتاب بدل آیا نہیں پڑھیا میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ ماں باپ اگر کافر بھی ہے نا اس تو تے گل کوئی نہیں ماں باپ اگر کافر بھی ہے پھر بھی انہاں دی بے ادبی نہیں ہو سکتی پھر بھی انہاں دی خدمت کرنی ہے تانوں خدمت دا ثواب اللہ تعالی دینا ہے ماں باپ اگر گناہگار بھی ہے نا بلکہ سرکار نے فرمایا 3 دعائیں ایسی ہیں جن کے کدے رد نہیں ہو سکتیاں انہاں وچ میری سرکار نے فرمایا ایک او گناہگار ماں باپ ہے جڑا اپنے والدین واسطے اپنے بچیاں واسطے دعا کردا ہے وہ دعا رد نہیں ہوندی بلکہ اللہ تک پہنچ جاندی اس واسطے کدے بھی ماں باپ کو بد دعا نہ لے آجے ماں باپ دا ددکاریا بندہ یاد رکھے آجے میں کئی مثالاں تانوں محلے وچ لب سکدیاں نے ماں باپ دا ددکاریا بندہ کدی دنیا تے عمل نہیں پا سکتا نہ قبر تے دی نجات ہوئے گی نہ حشر تے نجات ہوئے گی اس واسطے اگر دنیا و آخرت دے اندر کامیابی چاہتے ہو نا تو پھر دامن مصطفیٰ دے نام دستگی اختیار کر لیا خدا دی قسم ہے آج دے دور دے اندر اگر بچت چاہتے ہو تو ایک ہی سہارا ہے اور ایک ہی بارگاہ ہے جتھوں ہر قسم دی بچت ہو سکتی ہے میں کہنا جدو مجرم جرم کر لوے تو فیصلہ جج کو تر جائے تو جج اتے ضروری ہو جاندہ ہے وہ دے اتے فرد جرم عائد کیتی جاوے انہوں سزا یا جزا دیتی جاوے کائنات اندر 2 عدالت ایسیاں نے جو ہی مجرم اپنے گناہ مادہ اعتراف کردہ ہے ندامت کے آنسو باندھا ہے مجرم نو سزا نہیں ملتی بلکہ انہوں معافی دا پروانہ مل جاندہ ہے وہ 2 ہی عدالتیاں نے ایک خدا دی عدالت ایک مصطفیٰ دی عدالت جو ہی مجرم اپنے گناہوں دا اعتراف کر لے کہ سچے دل نہ معافی مانگلے مالکا پہلے بڑیاں چھٹیاں نہیں آج تو بعد تیری نماز نہیں چھڑا مالکا پہلے نہیں تیرا قرآن پڑھیا آج تو بعد وعدہ کرنا ماں آج تو بعد تیرے قرآن دی تلاوت کرا گا اخبارے جہاں پڑھنے بعد تیرے کو ٹائم ہوئے 4 گھنٹے فیس بک تے نیٹ چلانے بعد تیرے کو ٹائم ہوئے کہ تیرا قرآن تیرے الویندہ رہے قرآن پڑھنے والے تیرے کو ٹائم نہ ہوئے یار تائیں دیکھ پالنے کا زبان سے کہہ دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں ہو ظالمہ دس قرآن سے نکی کہے گا کل قیامت علیہ دن کہ یا اللہ سارا دن موبائل چلاندہ رہے یار دا میسج آوے مس کا علاوہ تیرا پڑھائی دے دن تیرے رب نے اپنا تینوں میسج لکھتا تو کدھی کھولے ہی نہیں اس واسطے آج بھی بچنا چاہتی ہو تو اس ہستی نہ جوڑ جو جنہیں ایتھے بھی کام مانا ہے تکے بھی کام مانا جڑے کہندے سن مرانگے نال تیرے اج اونا بھی بازیاں گاریاں لے جڑے ترس دے سن دید نو او دنے راتی اج اونا بھی ٹولیاں باریاں لے تے چنچ ہنچواں دی ٹکی او گھر تیرے ہویا رودیاں جدو تیاریاں تے نل مپیاں دے اے ویر روول نل رومن سہلی یا ساریاں تے چٹی پا پوشاک تو کرو چلی او تیرے پلازے تھے رہ جان گے او تیریاں کوٹھیاں تھے رہ جان گیا تیرے بینک پیلسے تھے رہ جان گے او کفن دے اندر کوئی جیب نہیں ہولی او چٹی پا پوشاک تو کرو چلی واجہ پیانے جدو تینو ماریانے تے پہلی رات پردیس دے وچی آگی اگوں ٹٹھیاں منزلاں باریانے تے کھاتے کھول کے تیرے او یہ بلاوانے مدبو کا مادینو کا کھاتے کھول کے تیرے او عملہ والے گلم پچھلیاں پچھ نیاز ساریاں
تے کٹ چک کے سایہ نے اے پوچھ لینا او دادا پچھلیاں کتھے گزاریاں نے تے سراپا شفاعت دا سراپا شفاعت دا اے مکھڑے تے آنیاں سونے دیا جتی سواریاں تے اونا یکنا امتی ہے میرا اونا یکنا امتی ہے میرا کلا مک جانیاں پھر ساریاں تے محمد بوٹیا جھوٹا ہی پیار جگدا تے کملی والے دیاں سچیاں یا